کدی اس مالک دیاں نعمتاں دی شکر ادائی کرن دی تے کوشش کر کہ جدو رب می پان لگ پہندے ٹوئے ٹبے پر جاندے نے تے ایدہ بل بھی کدی رب نے ساڑے کو منگیا کدی بندیا غور تے کر اپنے مالک دیاں مہربانیاں تے لائٹا دن بدن ہے جی بجلی دے ریٹ ود دے جاندے نے ایک یونٹ اینے دا ہو گیا جی بڑی زیادتی ہو رہی ہے اسی تے صرف ایک بلب بالنے اسی تے جی ایک پکھا چلانے اینا بل آ جاندہ اور سونے ایک بلب جگائیں مہینے بعد اینا بل آ جاندہ تے اس مالک نو بھی ویکھاں جن نے سورج دا بل کدی تیرے کولوں منگے ہی نہیں کدی اس مالک نے تیرے کولوں سورج دا بل نہیں منگیا چاند دا بل نہیں منگیا اور ایتھے تے ہائے ہائے امیر آدمی ایدہ 2 کروڑ روپیہ بجلی دا بل رہندہ ایدہ 1 کروڑ بجلی دا بل رہندہ تے میٹر بھی چال دے رہندے نے غریب دا 1 مہینے دا بل نہ ترے اگلے مہینے میٹر کٹ کے لے جاندے نے تے میرے رب نے کدی کسے کلوں روشنی بند کی تھی کدی رب العالمین نے نہیں فرمایا او دا بل ہے کیے نماز پڑھ کے مالک دا شکریہ ادا کر لیا کر او دا بل کیے کھانا کھا گے تے پڑھ لیا کر الحمدللہ ظالمہ انہیں جوگا بھی نہیں ہو رہ گیا او دیاں نعمتاں کھا ہنڈا کے کھا پی کے چنگا کھا کے ڈکار مار دیتے آندہ سواد آ گیا مزہ آ گیا تے ظالم نو کدی الحمدللہ کہن دی بھی توفیق ہی نہیں ملے کم از کم کھانا کھا کے پڑھ لیا کر الحمدللہ الذی اطعمنی وسقانی وجعلنی من المسلمین اینا تے بندہ کاری سکد ہے نا عقیدہ بنا لو گل عقیدے دی نوٹ فرما لو آسمان تو بارشاں نازل کرن والی ذات صرف رب العالمین دیئے اللہ اور صاحب دل نے کیا اے خالق کل اے مالک کل اے خالق کل اے مالک کل اے راز کے کل اے حاکم کل سبحان ہے تو رحمان ہے تو سبحان ہے تو رحمان ہے تو تیری صفتیں کوئی بھی پا نہ سکا ہر شے پہ تصرف ہے تیرا ہر شے پہ تصرف ہے تیرا جب حکم ہوا تب می برسا ہر شے پہ رب نہ بارش پائے تے کون پا سکتا ہر شے پہ تصرف ہے تیرا جب حکم ہوا تب می برسا اے مالک ابر سے اے مالک ابر سے تیرے سوا ایک بوند بھی کوئی گرا نہ سکا میں قربان جاواں اللہ ذوالجلال والاکرام اس ذات نو آندے نے جیڑا انہاں ساریاں چیزاں تے قادر بدلے بلکہ قادر مطلق فرمایا وَهُوَ الَّذِي يُنَزِّلُ الْغَيْثَ مِن بَعْدِ مَا قَنَطُوا وَيَنشُرُ رحمته وهو الولي الحميد
قرآن دے ایک دوسرے مقام تے اللہ ذل جلال والاکرام فرما رہے ہیں اے میرے محبوب اعلان فرما دیو الذی جعل لکم الارض فراشا الذی جعل لکم الارض فراشا والسماء بناء وانزل من السماء ماء فاخرج به من الثمرات رزقا لکم فلا تجعلوا للہ اندادا وانتم تعلمون کمیں پتہ لگے گا رب دی ذات ہے وے فرمایا آؤ میں تانوں اپنی ذات دا تعارف کرواواں الذی جعل لکم الارض فراشا اللہ دی ذات ہوے جن نے تواڈے واسطے زمین نو بچھونا بنا دیتا ہے فرش بچھا دیتا ہے والسماء بناء آسمان دا تواڈے تے ایڈا وڈا تمبو تان چھڑیا ایڈا وڈا رب نے لینٹر پا چھڑیا اور تو انو اندازہ نہیں کدی ہویا کہ ایڈا وڈا چھت رب نے پایا تے پھر سنگل نہیں ڈبل بھی نہیں ٹریپل بھی نہیں 7 منزلہ رب نے بنا چھڑیاں کنی ہے 7 منزلہ دے لینٹر پا چھڑے نے تے تھلے ستون بھی کوئی نہیں بیم بھی کوئی نہیں تھم بھی کوئی نہیں یا اللہ اسی 100 200 400 500 فٹ دا لینٹر پانا ہوئے چھت پا کے اسی او دی ڈیکوریشن واسطے بلب لگانے ٹیوباں لگانے فانوس لگانے پکھے لگانے انرجی سیور لگانے اے عرشاں والے ربا ایڈا وڈا تساں چھت آسمان دا پایا تے اے دی ڈیکوریشن واسطے تساں کی کیتا ہے فرمایا میں ایک کوئی فانوس لگا دیتا ہے میں اے دی ڈیکوریشن واسطے ایک فانوس لگایا او جگ دے تے سارا جگ روشن ہو جاندے قدر دا پتہ لگن دیا جنا مہینہ 20 دن ہو چلے نے سورج نے اپنا منہ نہیں بکھایا تائیں تے ہر شاید ہی رب نے ضد رکھی ہے جے روز سورج چڑھے روز ڈوبے تے سانو قدر نہیں نا اینے دن ہو گئے نے لیاؤ ہیٹر لیاؤ چلے لیاؤ جناب کوٹ لیاؤ بہتر تو بہتر سردی تو بچاؤ دا انتظام کرو ایتھے آ کے قدر دا پتہ لگدا ہے رب دیاں نعمتاں دی قدر کیویں ہونی چاہیے دی فرمایا میں ایک کو فانوس لگایا جن نے سارا جگ روشن کر دیتا ہے رات نو چان چڑھ دے تے دن نو سورج نکل آوندا ہے تے بڑی پیاری مولانا گل کر دے نے 2 دیوے آسمانی بل دے 2 دیوے آسمانی بل دے تے کر کر چانن لاون ہر ہر بندہ جت ول جاوے او نال برابر جاون عابد زاہد فاسق فاجر اوے عابد زاہد فاسق فاجر تے نافرمانی والے او
سب سرکاری لنگر کھاون، او سب سرکاری لنگر کھاون، رب پالنہارا پالے تے ذاتاں عملاں باجوں جے کر، اوے ذاتاں عملاں باجوں جے کر، او ود گھٹ رزق پہنچاندا، پھر رب العالم کیویں سداندا تے رازق کیا نہ جاندا۔ اللہ ذوالجلال والاکرام نے پہلا مسئلہ سمجھایا، آسمان تو بارشاں نازل کرنے والی ذات با اختیار ذات میرے رب دیے، وَهُوَ الَّذِي يُنَزِّلُ الْغَيْثَ مِن بَعْدِ مَا قَنَطُوا وَيَنشُرُ رَحْمَتَهُ وَهُوَ الْوَلِيُّ الْحَمِيدُ۔ اور جدوں تسی نا امید ہو جاندے ہو، جدوں تسی مایوس ہو جاندے ہو، اللہ ادوں رحمتاں دا مینہ نازل فرما دیندے نے۔ جے تہاڈیاں ساڈیاں کرتوتاں ویکھ کے ہی رب نے مینہ پانا ہوئے، خدا دی قسمیں بارش دی چھٹ بھی نازل نہ ہوئے، پر او پھر بھی مہربان ہے۔ فرمایا تسی مایوس ہو جاندے ہو، نا امید ہو جاندے ہو، تے اللہ ذوالجلال والاکرام پھر بھی اپنیاں رحمتاں دا مینہ نازل فرما دیندے نے۔ ہن او رب دی ذات کون ہے؟ وَمِنْ آیَاتِهِ خَلْقُ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَمَا بَثَّ فِيهِمَا مِنْ دَابَّةٍ وَهُوَ عَلَى جَمْعِهِمْ إِذَا يَشَاءُ قَدِيرٌ۔ نال اگلی گل سمجھائیے، وَمَا أَصَابَكُم مِّن مُّصِیبَةٍ۔ یا جڑے گلے رب دے کھاتے پاندے ہو نا، تے جڑے گلے رب دے کر دے ہو، لو جی بڑی زیادتی ہو گئی ہے، کاروبار تباہ ہو رہے ہیں، بہت ماڑا ہو گیا، کاروبار دے پلے کچھ نہیں رہ گیا، لو جی بڑا برا ہو گیا، مہنگائی زیادہ ہو گئی ہے، لو جی ویکھو نہ پلے ہی کچھ نہیں پیندا۔ اللہ ذوالجلال فرماندے نے اے اساں نہیں کچھ کیتا، تہاڈیاں کرتوتاں دا اے ہوئی نتیجہ ہے۔ اے اساں نہیں کسے تے ظلم کیتا، رب نہیں کسے تے زیادتی کر دے۔ اللہ ذوالجلال والاکرام فرما رہے ہیں، وَمَا أَصَابَكُم مِّن مُّصِیبَةٍ فَبِمَا کَسَبَتْ أَیْدِیکُم۔ جو کچھ تساں بیجے ہے او ہوئی وڈنا دے، جو کچھ تساں کمایا او سے کمائی دا نتیجہ کہ توانو مشکل حالات دا سامنا کرنا پہ رہا، حالانکہ جے رب دی ذات نو ویندے ہو، اللہ فرماندے نے وَیَعْفُو عَن کثیر۔ کنئی گناہ تواڈے ایسے نے جڑے اسی اونجی معاف کر دینے ہاں، کنئی تواڈے ایسے جرم نے، کنئی ایسیاں زیادتیاں کر دے ہو، کنئی ایسیاں اللہ دیاں نافرمانیاں کر دے ہو، رب العالمین باوجود پکڑن تے قادر نے، اللہ ذوالجلال فرماندے نے میں اونجی معاف کر دینا ہوں۔ میرے بھائی میرے برادر، اللہ ذوالجلال والاکرام دے قرآن دا دہن، قرآن دے الفاظ تے ذرا توجہ کرے آجے، میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم تین چیزاں دا ذکر فرمایا،
جدی وجہ تو آسمان تو بارشاں بند ہو جاندیاں نے۔ نمبر ایک گناہ دا عام ہو جانا۔ بارشاں دی قلت کیوں ہے کہ گناہاں دی کثرت ہو گئی ہے۔ بارشاں دی قلت کیوں ہے کہ اللہ دیاں نافرمانیاں دی انتہا ہو گئی ہے۔ یہ تے پھر بھی او دا حوصلہ ہے۔ بارشاں دی قلت تائیں کہ گناہاں دی کثرت ہو گئی ہے۔ آپ نے فرمایا تین چیزاں ایسیاں نے۔ نمبر ایک گناہاں دی کثرت ہو جانا، زیادہ ہو جانا۔ نمبر دو ناپ تول دے اندر کمی پیشی، وعدہ گھاٹا کرنا۔ تے نمبر تین زکوٰۃ نہ ادا کرنا۔ کنے کام ہو گئے؟ تین ذرا ذہن چ رکھے آجے۔ نمبر ایک گناہ عام ہو جانا، زیادہ تو زیادہ اللہ دیاں نافرمانیاں دا ہونا۔ نمبر دو زکوٰۃ ادا نہ کرنا۔ تے نمبر تین ناپ تول وچ وعدہ گھاٹا کرنا، کمی بیشی کرنا۔ آپ فرماندے نے جدوں اے تین کام ہون لگ پین گے اللہ آسمان تو بارشاں بند کر دیں گے۔ ہن ایک قوم دا ذکر رب العالمین نے فرمایا، جناب شعیب علیہ السلام، اللہ ذوالجلال نے اس قوم دا تذکرہ فرمایا، وَإِلَىٰ مَدْيَنَ أَخَاهُمْ شُعَيْبًا قَالَ يَا قَوْمِ اعْبُدُوا اللَّهَ مَا لَكُم مِّنْ إِلَٰهٍ غَيْرُهُ وَلَا تَنقُصُوا الْمِكْيَالَ وَالْمِيزَانَ إِنِّي أَرَاكُم بخیر وإنی اخاف علیکم عذاب یوم محیط وَيَا قَوْمِ أَوْفُوا الْمِكْيَالَ وَالْمِيزَانَ بِالْقِسْطِ وَلَا تَبْخَسُوا النَّاسَ أَشْيَاءَهُمْ وَلَا تَعْثَوْا فِي الْأَرْضِ مُفْسِدِينَ۔ جناب شعیب علیہ السلام آکے اپنی قوم دی تربیت فرمان لگے نے، قوم نو واز کر دینے، اے میری قوم ما لکم من الہ غیرو، کیوں اللہ نو چھڑ کے تے غیران دے سامنے جبینے نیاز رکھ دے ہو، اللہ نو چھڑ کے تے غیران دے سامنے سجدہ ریزن دے ہو، کیوں اللہ ذوالجلال دی ذات نہ شرک دا ارتکاب کر دے ہو، وَلَا تَنْقُصُوا الْمِكْيَالَ وَالْمِيزَانَ۔ تے میری قوم ایک گل ہور بھی ہے، آجڑا لین واسطے وٹے ہور نے تے دین واسطے وٹے۔ اے جناب شعیب علیہ السلام دی قوم دا بہت کبھی اور بہت برا عمل سی، لین واسطے وٹے ودنے تے دین واسطے وٹے کٹنے۔ اللہ ذوالجلال دے نبی فرماندے نے، اے میری قوم دے لوگو ناپ تول پورا پورا کریا کرو، میں توانو اللہ دا پیغام سنان واسطے آیا۔ تے قوم ایڈی بدبخت بد نصیبے آندے نے، قالو یا شعیب اصلاتک تأمرک ان نترک ما یعبد آباؤنا او ان نفعل فی اموالنا ما نشاء انک لانت الحلیم الرشید۔ مفہوم کیے
کہن لگے شعیب گل سن لے، سانو جڑی گل آ کے آنا ایک اللہ دی عبادت کریا کرو، او دا در چھڑ کے لامبے نہ جایا، سانو نہ ایزیا واضح کریا کر، سانو اے پتہ ساڑے پیو دادے انہاں دی عبادت کر دے گئے نے، انہاں دے باپ دادے انہاں دی پوجا کر دے گئے نے، اگو انہاں دے باپ دادے انہاں دی عبادت کر دے گئے، اور جیڑا کام ساڑے وڈے کر دے گئے نے والا تیرے کہنتے اساں چھڑ دے نے، اور بیڑا غرق کرن واسطے کسے قوم دا یہی کافی ہے کہ ساڑا پیو انج کردہ رہے ہے، ساڑا دادا انج کردہ رہے ہے، تیرا باپ تیرا دادا ضرور کردہ رہے ہے، میں رب دا واسطہ دے کے کمانگا، کدی کلا بے کے اے تے سوچ کہ تیرا باپ دادا یہ کردہ رہا، نبی دا فرمان بھی یہ ہے کہ نہیں، نبی پاک علیہ السلام دی سنت بھی ہے کہ نہیں، تیرا باپ غلط ہو سکتا ہے، دادا غلط ہو سکتا ہے، تیرا خطیب تیرا مولوی تیرا عالم دین غلط ہو سکتا ہے، قرآن غلط ہو سکتا ہے، تے میرے مصطفیٰ دی زبان بھی بولو غلط ہو سکتی، شعیب تیرے کہنتے اسی پیو دادے والا عمل چھڑ دئیے، یہ نہیں ساڑے کو ہوندا، تے رہی گل اگلی بھئی ود گھٹ نہ تو لیا کرو، یہ ساڑا مسئلہ ہے، مال ساڑا ہے، کاروبار ساڑا ہے، لین دین ساڑا ہے، تے تو اپنا تقوی اپنیاں نمازاں اپنے کول ہی رکھ، سانو نہیں تیریاں نمازاں تے تیریاں عبادات دی ضرورت، جتھے اسی لگے ہیں سانو لگا رہن دے، جتھے تو لگا ہیں تو لگا رہو، اور اے جڑی سوچ ہے نا وہ جی اپنے گھر کو چھج وجہ چھانی وجہ کسے نو کی، مینو رب ذوالجلال دی قسم ہے اگر گل اے حقیقت ہوندی تے 950 سال جناب نوح نبی نو پتھر کھان دی لوڑ کی سی، کہہ سکتے سر جتھے کو لگا رہن دے ہو، اگر ایک ہی بات حقیقت ہوئے کہ جتھے کو لگا رہن دے ہو تے جناب خلیل اللہ علیہ السلام نو آگ وچ چھالا مارن دی لوڑی کی سی، اگر ایئی گل ہوئے جتھے کو لگا رہن دے ہو، اللہ ذوالجلال دے نبیانو اسلام دین دی خاطر دکھ اٹھان دے پریشانیاں اٹھان دی ضرورت کی سے، کہن لگے شعیب گل سن لے، سانو تو باز کرنا چاہنا تے سوال ہی پیدا نہیں ہوندا، تے جناب شعیب علیہ السلام فرمان دے نے میری قوم یا قوم لا یجرمنکم شقاقی ایصیبکم مثل ما اصاب قوم نوح او قوم ہود او قوم صالح وما قوم لوط منکم ببعید واستغفروا ربکم ثم توبوا الیہ ان ربی رحیم ودود، میری قوم تساں ویکھیا نہیں جناب ہود دی قوم دا حال کی ہویا، جناب صالح دی قوم دا حال کی ہویا، تو انو پتہ ہی ہے تے اجے بھی اللہ دیاں نافرمانیاں تے تلے دے، تے جدو نا باز آئے اللہ دے حکمہ دا مزاق اڑان لگ پیا، اپنے آن والے نبی نو گل گل تے چٹھلان لگ پیا، نتیجہ کی نکلیا، رب العالمین نے عذاب نازل فرمایا، پہلا ایک چیخ بلند ہوئی، اتنی شدت دی چیخ، مفسرین نے لکھیا
جدے نال انہاں دے کلیجے پھٹ گئے. گناہ کیے گھٹ تول دینے. گناہ کیے گھٹ تول دینے. من حیث القوم ذرا موازنہ کریے ہاں اپنے معاشرے دا. اے گناہ تے اے ظلم میرے تیرے معاشرے چ ہے کہ نہیں؟ اور بڑے فخر نالے کام ہوندے نے. بڑے بڑے تاجر، بڑے بڑے دکاندار، بڑے بڑے سرمایہ دار وہ سمجھتے نے کیڑا کسے نو کو پوچھن دسن والا ہے. اے اتنا کبھی عمل تے کبھی فعل ہے. کٹ ود تولن دے جنہ لوگاں نے عادت بنا لئے اللہ ذوالجلال والاکرام نے چیخ دا عذاب ہونا تے مسلط کر دیتا. اینی شدید چیخ آواز پیدا ہوئے انہاں دے کلیجے پھٹ گئے تے پھر نالی اینا شدت دا زلزلہ آیا. نام و نشانی دنیا تو مٹ گیا. پتہ ہی نہیں سی لگدا ایتھے کدی کو پنڈ بھی آباد ہویا کہ نہیں. دعا فرماؤ اللہ ساڑھے حال تے رحم فرما. اے تینے چیزاں جیڑیاں نے نبی علیہ السلام دے فرمان دے مطابق اس قوم اس امت دے اندر پائیاں جا رہے تے کثرت نہ پائیاں جا رہیاں نے. آج اسی آنے آجی بارشاں نہیں ہو رہی ہیں. اے اللہ ذوالجلال دی رحمت دی ناراضگی دا ساڑھے تے عذاب مسلط ہو گیا کہ بارشاں نہیں ہو رہی ہیں. ساڑھے اپنے عمال دا نتیجہ ہے. سونےوں اپنے عمال دی اندر بہتری پیدا کریے. اللہ رسول دے احکامات نو سامنے رکھ کے زندگی گزاریے. اور کدی من حیث القوم بدلیے اپنے آپنو، بدلیے اپنے رویانو، بدلیے اپنے اندازانو. اللہ دی طرف متوجہ ہوئیے پھر ویکھیں اللہ رحمت دا می کنج نازل فرما دیندے نے. میرے آقا علیہ السلام نے فرمایا نمبر 1 جدو گناہ عام ہو جائیں گے. نمبر 2 جدو کٹ ود تو لیا جائے گا. نمبر 3 آپ فرما دینے جدو زکاة نو روک لیا جائے گا. آج ساڑھے معاشرے اگر صحیح مانے زکاة بطور زکاة ادا کیتی جائے، بڑے بڑے کاروباری اور بڑے بڑے لینڈ لارڈ رمضان چاہ کے یا رجب چاہ کے کو 2-4 ہزار اینو دیتا ہے، بڑا وڈا احسان چاڑے ہے. کو 2-4 ہزار او دی چولی پا دیتا ہے، سارا سال او دیتے احسان چاڑن واسطے. زکاة ادا ہو گئی. حالا زکاة ادا کرن دا طریقہ میرے تے توڑے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ نے فرمایا 1 سال دے بعد 2.5% پورے اپنے کاروبار دا حساب کتاب کرو. بہت ہے یا تھوڑا ہے؟ نبی علیہ السلام نے فرمایا 2.5% دے حساب نال زکاة ادا کرنی. اور ایسے لوگ نے جنہ دی زکاة لکھاں چ نہیں کروڑا روپے زکاة بن دیئے پر او ادا کرنے واسطے حوصلہ بڑا وڈا چاہیے ہے. اینے کروڑ روپیہ جی کاروبار جو اینے کروڑ روپیہ نکل گیا تے باقی رہ کی جائے گا. اینا ماڑیاں غریباں یتیماں بے وگان تے مسکیناں وہ سارا سال کمائی اسی کریے تے آ جا کے سال بعد اینا دی چولی بھر دئیے گل تے کوئی نہ ہوئی. اے سونےوں کی پتہ ہے اللہ ذوالجلال اینا دی وجہ تو تیرے کاروبار ویچ رحمت برکت نازل فرما دیندے نے.
اللہ ذل جلال والاکرام انہاں دی وجہ تو تیرے تے اپنیاں رحمتاں دا نزول فرما دیندے نے، اس واسطے اپنے آپنوں سونے بدلیے۔ نبی پاک علیہ السلام دا فرمانے گرامی، آپ فرمان دینے اس قوم تے ایسا زلزلہ پیدا ہویا، ہر شے برباد، ہر شے تباہ کر دیتی گئی ہے، زمین تو اونا بدبختاں دا نام و نشان مٹا دیتا گیا۔ اور میرے پاک پیغمبر علیہ السلام دا فرمانے گرامی، بلکہ قرآن دا ایک دوسرا مقام کہ جدو بندہ اللہ تو روح گردانی کر لیندہ، اللہ دا حق یعنی ماڑیاں دا حق تے غریباں مسکیناں دا حق دین تو کنی کتران لگ بیندہ، پھر اللہ ذل جلال والاکرام وے اپنیاں رحمتاں واپس بلانا، واپس لوٹانا شروع کر دین دینے۔ قسمت دی گالے نا، کئی باپ دادے بڑے نیک، بڑے متقی، بڑے پرہیزگار، بڑے عبادت گزار، تے باپ غریبانو، ماڑیانو، یتیمانو دیندہ خرچ کردہ تے منڈیانو پہ وٹ چڑھ دینے۔ اے بابے دا ہرے دماغ خراب ہو گیا، ایمیں لٹائی آؤندہ۔ سیانے اسی ہیں، عقل مند اسی بڑے ہیں، دنا اسی بڑے ہیں۔ قرآن نے بڑا پیارا ایک مثال سمجھائی ہے۔ اللہ ذل جلال فرمان دینے اِنَّا بَلَوْنَاهُمْ كَمَا بَلَوْنَا أَصْحَابَ الْجَنَّةِ إِذْ أَقْسَمُوا لَيَصْرِمُنَّهَا مُصْبِحِينَ وَلَا يَسْتَثْنُونَ فَطَافَ عَلَيْهَا طَائِفٌ مِّن رَبِّكَ وَهُمْ نَائِمُونَ فَأَصْبَحَتْ كَالصَّرِيمِ فَتَنَادَوْا مُصْبِحِينَ أَنِ اغْدُوا عَلَىٰ حَرْثِكُمْ إِن كُنتُمْ صَارِمِينَ فَانْطَلَقُوا وَهُمْ يَتَخَافَتُونَ أَلَّا يَدْخُلَنَّهَا الْيَوْمَ عَلَيْكُمْ مِسْكِينٌ وَغَدَوْا عَلَىٰ حَرْدٍ قَادِرِينَ۔ انج دے منڈے نا انہاں آکھیا یار اینا پھال ہوندا ہے، اینا شاندار تے اینا بہترین تے ایڈا وڈا باغ ہے ساڈا، تے ابے ہوری عجیب آدمی نے جدو پھل توڑن دا موقع ہوندا ہے غریب بھجے ہوندے نے، یتیم نسے ہوندے نے، ماڑے لوکی لگے ہوندے نے، تے بابے ہوری چوریاں پار پار کے دئی جاندے نے۔ یار یہ تے کوئی گل نہ ہوئی، ابے ہوری چوکے ٹر گیا نے تے ہون آ گیا اقتدار ساڑھے ہتھی تے اینا یتیمانہ نبڑ نہیں لینا۔ ایت کا ویکھاں گے کیڑا ہوندہ ساڑھے ہل۔ رات بیٹھے مشورہ کیتا، انہاں کیا پچھلی راتی نا ہنیرے منہ گھروں نکلنا ہے، چونکہ دن چڑھ جائے تے پھر تے لوکاں نو پتہ لگ جاندہ ہے تے پچھلی روٹین برقرار رہ گی تے لوکی پیچھے آؤں گے، لہذا انج کریے پچھلی رات نکلیے ہنیرے منہ جائیے تے لوکاں دے اٹھن تو پہلا باغ دا پھل حاصل کر لئیے تے کسے نو کنو کان خبر بھی نہ ہووے۔ اے ٹور پہ پر عرش والے نو منظوری کچھ اور سی، اے ٹور پہ اللہ ذل جلال فرمان دینے وَغَدَوْا عَلَىٰ حَرْدٍ قَادِرِينَ فَلَمَّا رَأَوْهَا قَالُوا إِنَّا لَضَالُّونَ۔ باغ وال گئے
تے ویندے نے سجے بھی کھبے بھی اگے بھی ادھر بھی. انہاں کہو باغ کدھر گیا ہے؟ باغ کدھر گیا ہے؟ ایک آندہ ہے جاپدہ ہنیرے چ راہ بھول گئے ہیں، سانو پتہ نہیں لگا، راہ بھول گئے ہیں. حالاں حقیقت ایسی ایک گھر بہ کے مشورے کر دے سن پہ، آگ آئی تے سارا باغ تباہ کر کے چلی گئی. تینوں پتہ ہی نہیں میرے رب دیاں طاقتاں کتنیاں نے، سانو علم ہی نہیں. اللہ ذوالجلال والاکرام تے بڑے تو بڑے عذاب دین تے بھی قادر نے. اللہ ذوالجلال والاکرام دی ذات اتنی طاقتور ذات ہے. اللہ اللہ اے آئے کہن لگے بھول گئے ہیں، رستہ بھول گئے ہیں. اللہ فرماندے نے بل نحن محرومون قال اوسطهم علم اقل لكم لولا تسبحون قالوا سبحان ربنا. وہ بندہ غلطی کر کے پلٹ آئے نا، اللہ ذوالجلال پھر بھی معاف کرن تے قادر نے. غلطی کر کے لوٹ آئے رب العالمین پھر بھی قادر نے. ہن اینا ویکھیا ایک آندہ جاپدہ راہ بھول گئے ہیں، اے رستہ او نہیں رستہ ہو رہے. دوسرا کہن لگا نہیں سونیو راواں اوئی نے، اللہ نے سانو اس سوچ دا عذاب ایسا دیتا ہے جاپدہ سارا باغی تباہ و برباد ہو گیا. تے نال ہی نا اپنی غلطی دا احساس ہو گیا تے فوراً ہی اپنے مالک نہ تاراں جوڑ کے آندے نے سبحان ربنا سبحان ربنا انا كنا ظالمین. اللہ غلطی ہو گئی ہے، اسی غلطی تے نادمہ تے معذرت خواہاں. اور غلطی کر کے پھر بھی بندہ اپنے رب کولوں اگر استغفار کر لا، اللہ جے استغفار کرانگے تے لبے گا کی؟ فرمایا یرسل السماء علیکم مدرارا ویمددکم باموال وبنین ویجعل لکم جنات ویجعل لکم انہارا. امام حسن بصری رحمت اللہ علیہ ایک بندہ آ کے کہنے لگا حضرت بارشاں نہیں ہو رہی ہیں کی کریے؟ فرمایا استغفار کرو. کی کرو؟ استغفار کرو، گناہاں دی معافی منگو، ترلے کرو. ایک اور بندہ آیا جی باغ میرا سکھ چلے ہے کوئی نسخہ دسو. فرمایا استغفار کرو. ایک تیسرا بندہ اپنی پریشانی لے کے آیا جی میں کی کراں؟ فرمایا استغفار کرو. نال ایک ساتھی کہنے لگا حضرت 3 بندے آئے نے وکھرا وکھرا اپنا مسئلہ لے کے وکھری وکھری پریشانی لے کے، انہوں بھی آکھیا جے استغفار کر، انہوں بھی آکھیا جے استغفار کر، انہوں بھی آکھیا جے استغفار کر. ایدے راز کی ہے تے اللہ ذوالجلال دے قرآن دی اسی ایت نو پڑھیا یرسل السماء علیکم مدرارا. استغفار شروع کر دیو اللہ رحمتاں دے دروازے کھول دیں گے. استغفار شروع کر دیو اللہ بے اولاداں نو اولاداں عطا فرما دیں گے. استغفار شروع کر دیو اللہ کاروبار وچ رحمتاں تے برکتاں دا نزول فرما دیں گے. من حیث القوم ساڈے اندر او نبی پاک علیہ السلام دیاں بیان فرمائیاں
تینوں چیزاں گناہاں دی کثرت، زکات ادا نہ کرنا، گھٹ ود تولنا. نبی علیہ السلام نے فرمایا جدو اے تین کام کرو گے اللہ بارشاں بند کر دیں گے. اج ساڈی کیفیت حالت وے اسی بارشاں منگنے ہاں، رب بارش نازل نہیں فرما رہا. کیوں؟ او تینوں چیزاں ساڈے اندر بدرجہ اتم پائیاں جاندیاں نے. گناہ دی کثرت ساڈے معاشرے دے اندر ہے. زکات اللہ ماشاءاللہ کوئی ادا کرنے والا جنہوں صحیح معنی زکات کیا جاندہ ہے. اور کٹ ود تولنا، لینا ود دے تے دینا کاٹے، اے بھی میرے تیرے معاشرے دا حصہ بن چکا ہے. اگر یہ تینوں چیزاں اسی من حیث القوم اپنے چو ختم کرن دی کوشش کریے انشاءاللہ الرحمن. آج بھی اللہ دی ذات اوہو ہی ہے، او دی رحمت دے دروازے آج بھی کھول سکتے نے. اپنے اندر انقلاب پیدا کریے، تبدیلی پیدا کریے انشاءاللہ الرحمن. اللہ دیاں رحمتاں وسنا شروع ہو جان گیاں اور رب العالمین دی رضا و رحمت دے اسی حقدار بنا گے. اللہ کو دعا ہے اللہ سانو سارے انو کتاب و سنت نو سمجھ کے عمل دی توفیق عطا